بسم اللہ الرحمن الرحیم۔ پیغام راز دے حوالے نال خلیل ابن بیرنگ حاضر ہے۔ میرے والد صاحب قصہ حضرت یوسف علیہ السلام دا پڑھ دے ہن، پہلا بہارے تاں سماعت فرماؤ۔ او سی نبی یعقوب روانہ کیتا جس دم پتر پیارا، نبی یعقوب روانہ کیتا جس دم پسر پیارا، زینب خاتون بھین پیاری یوسف شامت وارا، ویر وجر تو واقف ناہی ویلا وقت نپارا، ستی رنگ محلہ بی بی بارے پلنگ مہارا، سات نہت وی چالے عمرہ سخت مریض ستارا، خواب اندر ایک جنگل نیٹھس واشد دشت اجاڑا، منہ نہرا وچ آیا یوسف ساول گل رخسارا، صحیح منہ نہرا وچ آیا یوسف ساول گل رخسارا، دہشت خواب تو جاگ اٹھی گئی پیر پیدر ڈو یارا، وج کی تو سار زیادہ بسا بابا کن گے ویر دلارا، باجھو ویر ودود پیارے نسدے ملک ادارا، ویلا ویر تو طیب گھولے اون محمد پیارا، ڈاڑی لہدہ دیگر نوسن اکبر شاہ ماں پارا، قاسم گھوٹ کہایا بی بی موندھا کر کے کھارا، اصغر پیر دی تیر دی جاہوں جاری کھیر فوارا، قدر شناس عباس تو صدقے گھول گھتا جگ سارا، اور مہمان پیاسا کس گیا وقت بلند بیدارا، سید حسین شہید سخیدے سردہ آیا وارا، ارد فلک کیا حور پری فریان فغان دنارا، خوشتر نال یقین دے پڑھدوں کلمہ استغفارا، خوشتر نال یقین دے پڑھدوں کلمہ استغفارا۔ یہ تا سرکار میں قصہ حضرت یوسف علیہ السلام دا ایک باہر پڑھیں